فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ اینج تھلے جہنم میں تے فرمایا اس جہنم تو اساں سارے انہی گزارنا ہے۔ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا، بڑے بڑے نیکاں نے بھی گزرنا ہے تے اللہ دے نافرماناں نے بھی گزرنا ہے۔ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا، سارے نے اتھوں گزرنا ہے۔ تھلے جہنم تے جہنم تے پل صراط تے آندے نا تلوار دی تار نالوں بریک تے اس پل تو سارے گزرنا۔ ہاں قسمتاں والے کئی انج گزرن گے جی میں تیز اندھیریاں گزر جاندیاں نے، کئی انج گزر جان گے جی میں تیز سواریاں گزر جاندیاں نے، تے کئی ایسے بد نصیب بھی ہوں گے ایک قدم چلن گے تے جہنم دے وچ ڈگ پین گے۔ باز مومن جد پل چڑسن، دعا کرو اللہ انہاں اوکھیاں کاٹیاں تے ساڑی مدد۔ اللہ اسی بڑے گناہگار تے خطاکار ہاں، ساڑے پلے تے کوئی شے نہیں، تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اونا اوکھیاں ویلیاں تے ساڑی مدد فرما۔ باز مومن جد پل چڑسن تے دوزخ کیسی پائی، جلدی لنگ جا نور تیرے نے تے میری اگ بجھائی۔ اللہ فرماندے نے اساں سارے انو یہ دے تو گزارنا۔ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ تے ہن اگلی گل نوٹ کرنے والی ہے، اللہ فرماندے نے ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جِثِيًّا۔ اللہ فرماندے نے گزارنا تے اساں اے دے تو سارے آنوئی ہیں، پر اگلی گل وے ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا، تے پھر اسی متقی لوگانو اے دے تو نجات عطا کر دے وانگے۔ ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا، پھر اساں متقینا لوگانو جہنم دے عذاباں کولوں اپنے فضل نال نجات عطا کر دیاں گے۔ یعنی تقوی دا فائدہ متقینو دنیا دے اندر بھی تقوی دا فائدہ ہے، متقی لوگانو قبر حشر دے اندر بھی تقوی دا فائدہ ہوئے گا، متقی لوگانو قیامت دے دن بھی اللہ دے دربار دے اندر فائدہ ہوئے گا۔ اور بندہ رب نال تعلق جو اپنا قائم رکھے تے زندگی دے ساماندہ تے سونیوں پتہ کوئی نہیں، اپنے رب کولوں ایک غلطی دعا کر دے رہا کرو، عرشاں والے ربا اے زندگی دے 4 ساعت کیتے نہیں تے سونیا اپنے دین دا پیار نصیب فرما دے۔
اللہ اپنے قرآن دا پیار دے دے، قرآن دی سمجھ عطا فرما دے۔ ہر کھڑے ویلے خطیب پاکستان یاد آئے، اللہ اس ولی دی قبر تے بھی رحمت دی برخہ نازل فرمائے۔ فرمایا کر دے سن جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، آمین کہہ دیں۔ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبھا اللہ، میری لگی ساری زندگی۔ یہ تے قسمت نصیبان دی گل ہے، اپنے اپنے مقدران دی گل ہے۔ اللہ تیرا شکر ہے تو قرآن دا سانو پیار نصیب کیتا ہے، مسلمان بنایا، مسلماناں دے گھر پیدا کیتا ہے۔ اللہ اسلام دا پیار تے اسلام دی سمجھ عطا کیتی جے۔ مولا تیرا شکر ہے ساڈے سینے وچ تیرے قرآن دا پیار موجود ہے۔ تے اگلی گل بھی ہے جے قرآن دی دعوت دین دا موقع مل جائے، اویندے نہیں ساری زندگی قرآن سنا دیا۔ خطیب پاکستان ساری زندگی قرآن سنا دیا گزر گئے، شیخ القرآن ساری زندگی قرآن سنا دیا گزر گئے۔ ہاں میں سید عبدالغنی شاہ تیری قبر تے اللہ رحمت دیا بارشاں نازل فرمائے، ساری زندگی قرآن پڑھ دیا تے سنا دیا گزار چھڑی۔ یزدانی شہید تیری قبر نو اللہ جنت دا باغ بنائے، ساری زندگی قرآن پڑھ دیا تے قرآن پڑھا دیا سنا دیا گزار چھڑی۔ تے جے قرآن دا پیار سچا واقعی دل وچ نصیب ہو جائے تے اے دعا پھر ضرور کریا کرو، جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبھا اللہ، مینوں فقط سہارا تیرا ہے۔ میری لگی توڑ نبھا اللہ، مینوں فقط سہارا تیرا ہے۔ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں اساں اے دے تو سارے انو گزارنا اپنے بھی بیگانے بھی، لیکن فرق اے وے کہ پھر اے دے تو گزر کے کئیاں بد نصیبانو بلاخر جہنم ٹھکانا مل جانا ہے، تے کئیاں خوش نصیبانو اللہ ذوالجلال نے اپنے جنت دا مہمان بنا لینا، اور وہ بھی تے قسمت نصیب دی گل ہے، اپنے اپنے مقدران تے بھاگاں دی گل ہے۔ کئی ایسے خوش نصیب ہون گے اس تقوی تے اس اللہ دے ڈر تے او دے خوف تو او دی وجہ تو گناہاں تو بچن دی کوشش کرنے والے، تے آج میدان حشر چاہے نے تے محبوب دے ہتھوں جام کوثر نصیب ہو رہے۔ آج میدان حشر جا آئے نے تے مصطفیٰ دعا کرو ہاں اللہ نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما دے۔ نبی پاک دے ہتھوں جام کوثر مل جاتے اے دے تو وڈی سعادت ہی کوئی نہیں۔ نال پیار دے کول بیٹھان مینوں، سبحان اللہ، نال پہ ایدے نال وڈا خوش نصیب تے پاگاں والا کون ہو سکتا ہے؟ نال پیار دے کول بیٹھان مینوں، آکھن پی کوثر میں پلان والا، نال پیار دے کول بلان مینوں، آکھن پی کوثر میں پلان والا، تے بجھ گئی سونا نظر آیا،
تے بجھ گئی سونا نظر آیا او مصطفیٰ جدی عظمت واسطے دن رات ایک کیتے نے او مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جس نبی دا کلمہ پڑھیا جس مصطفیٰ دی محبت تو جس نبی دی عقیدت تو اپنا ہر تن من دھن بندہ قربان کر لئی تیار ہو جاندہ تے آجو محبوب تشریف فرمانے تے بجھ گئی سونا نظر آیا مل پیا قرآن سنان والا تے بجھ گئی سونا نظر آیا مل پیا قرآن سنان والا ہائے میں قربان جاواں پروانیوں قرآن دیو تے گل بڑی پیاری کی تھی فرمان دے نے تقدیر میری آج چمک اٹھی تقدیر میری آج چمک اٹھی کتھے میں تے کتھے او شان والا تقدیر میری آج چمک اٹھی کتھے میں تے کتھے او شان والا حسین رج رج ویخ رسول سونا حسین رج رج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا میرے بھائی میرے برادر تقوی دا ایک فائدہ ہے کہ اللہ ذوالجلال جہنم تو اپنے فضل نال پار کروا دیں گے تقوی دا ایک فائدہ ہے وے بندہ اللہ دا ڈر پیدا کر لیندہ ہے تے گناہاں تو بچ جاندہ ہے تقوی دا ایک فائدہ اے بھی ہے بندہ شیطان دیاں چالاں شیطان دے منصوبیاں تے ہاتھ کنڈیاں تو بچ جاندہ ہے